السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک کرن تے چینل سبسکرائب کرن دا بہت شکریہ، اور اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے ضرور کرو۔ لو جی، بڑی بڑی مبارک ہوئے۔ جیویں تہانوں پتہ ہے کہ پاکستان 28 مئی 1998 وچ ایٹمی طاقت بن گیا سی۔ بڑا وڈا دن سی، بڑی خوشی دا دن سی۔ تے اس وقت دی جیہڑی عسکری لیڈرشپ سی، ہاں جی، اوہ تھوڑی جیہی محب وطن وی سی۔ ہاں، تھوڑی جیہی، زیادہ نہیں۔ ہاں، کیونکہ اس ٹائم ایہہ ہمیشہ رہیا وے، کیونکہ عسکری قیادت جیہڑی وی رہی ہے نا، اوہ کدی وی عوام توں دور نہیں ہوئی۔ ہاں، جیویں دیکھدے نیں کہ عوام دا کی ری ایکشن ہے، اوہ فوراً عوام دے نال جا کے کھڑے ہوندے نیں، کیونکہ عوام دے نال ہی سب کچھ ہے، عوام دے بغیر کچھ نہیں۔ ہاں جی، اوہ سمجھدار لوک سن، اچھے لوک سن، اوہ عوام دے نال کھڑے ہوئے، کیونکہ انڈیا نے کیتے سی دھماکے۔ ہاں جی، ادھر پاکستانی قوم نکل آئی۔ کیوں؟ کیونکہ ڈاکٹر عبدالقدیر خان، محسن پاکستان، جنہاں نے شروع توں لے کے آخر تک جیہڑا نا پاکستان نوں ایٹمی طاقت بنایا، اوہناں دا احسان جیہڑا پاکستان تے ہمیشہ رہے گا، لوکاں تے، اور اوہناں دا نام ہمیشہ روشن رہے گا انشاءاللہ۔ حالانکہ اوہناں نال اچھا سلوک نہیں ہویا جد تک اوہ زندہ رہے، لیکن اوہ محسن پاکستان نیں اور ہمیشہ رہن گے۔ اوہناں نے تاں گل کر دتی سی کہ جی اسی ایٹمی طاقت بن گئے۔ جدوں اوہناں نے گل کیتی، عوام نوں پتہ لگیا، عوام نکلے باہر، اوہ کہندے جی انڈیا نے دھماکے کیتے نیں، اسی وی کراں گے۔ پریشر آیا جناب، اس وقت دی قیادت جیہڑی سی، عسکری قیادت اوہناں تے، تے اوہ بڑے محب وطن، جیویں تہانوں میں دسیا، ہاں جی، سی، تے اور عوام دے نال آ کے کھڑے ہو گئے، تے جو مرضی پریشر آوے، چاہے امریکہ دا، چاہے کسے دا وی، اسی کراں گے جی دھماکے۔ تے اوہ سارا کچھ اوہناں نے ارینج کیتا، کر کرا کے تے میاں صاحب کول گئے۔ میاں صاحب نے اوہناں نوں کہیا، میاں صاحب دھماکے کرنے نیں۔ جیویں اوہناں نے میاں صاحب نوں کہیا، میاں صاحب دی ڈھولکی پاڑ گئی۔ دھن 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 پروگرام۔ میاں صاحب کہن لگے، بہت پریشر ہے میرے تے۔ تے فیر میاں صاحب نے اوہناں نے ٹوائلٹ وچ گھلیا۔ اوہناں نے کہیا کہ ایتھے تسی اپنا پریشر ریلیز کرو، دھماکے دھموکے تسی ایتھے کرو پہلے۔ ہاں، دوجے دھماکے بعد چ کرانے۔ ایڈا بزدل، ایڈا بھگوڑا اور ایڈا وڈا گدڑ اور غلام ابن غلام، بے غیرت، شروع توں اصلی اور نسلی بے غیرت جیہڑا نا، شروع توں بوٹ چٹن والا امریکی غلام کیوں نہ ہووے، ساری جائیداداں باہر بنائیاں، پیسے دا لالچی، ایسا خبیث آدمی، اوہدے منہ دیکھو۔ کدی دور ہوندا سی، ہاں، کہ اسی کہندے سی، یار، بڑا بڑا شریف جیہا، معصوم جیہا لگدا۔ ہن دیکھو ایہدا منہ، بے غیرت، جنی بے غیرتی ساری زندگی ایہنے پاکستان نال کیتی ہے نا، ایہدے منہ تے آ گئی بے غیرتی۔ ہاں، اور اندازہ کرو تسی، اج جیہڑا نا اک ہور واقعہ ہویا۔ ہاں، ہن اوہ واقعہ تے چلو میں تہانوں دس دتا کہ جیہڑا ہویا، اوہ پریشر the release کرا کے زبردستی لجا کے تے کوئی دھماکے کرائے گئے۔ ہاں جی، دوسری خبر جیہڑی ہے نا، اوہ ہے کہ جی میاں صاحب جیہڑے نا، تسی کہہ لو کہ تارا اور ستارہ، تارا اور ستارہ دو بھائی جنہاں نے لٹ مار کر کے پاکستان دا بیڑا غرق کر کے رکھ چھڈیا۔ اوہ اج وی جیہڑا نا دند گھڑی بیٹھے نیں۔ ایڈا وڈا اک تے جیہڑا وڈا ہے نا، تسی کہہ لو کہ تارا، ہاں جی، تارا اور ستارہ۔ ستارہ وڈا چور ہے، ہاں، تے ستارہ جیہڑا اوہ چھوٹا چور ہے۔ اور جیہڑا آپ کہندا کہ میں ان کی آنکھوں کا تارا ہوں پچھلے 30 سال سے۔ ہاں، اوہ جیہڑا ڈگی چ لک کے جیہڑا نا، اوہ نکلدا، جیہڑا کل اوقات ایہی ہے کہ بوٹ چٹ پروگرام، صبح چٹ، شام چٹ، دوپہر چٹ، سوندے وی چٹ، ہر ویلے چٹ، چٹو چٹی پروگرام۔ جیویں چاٹی دی لسی نہیں ہوندی، ہاں، اوہ چٹو چٹی پروگرام جیہڑا نا، اوہ اوہدا ہے جی۔ وڈا جیہڑا تارا ہے، اوہ بڑا وڈا حرامزادہ اک نمبر دا، ہاں جی، بڑا وڈا چور ہے، اتنا وڈا ڈکیت ہے، بے غیرت۔ ہاں جی، اوہ تارا جیہڑا نا اج اوہ اپنی پارٹی دا تارا بن گیا اکھاں دا فیر اک واری۔ ہاں، تارا آیا اور اوہنے بلا مقابلہ جناب صدر بن گیا، باؤ جی سرکار صدر بن گئے۔ اور اوہناں نے جا کے خطاب کیتا۔ خطاب توں پہلے اوہ کہن لگے بھئی پہلے میری پرچی، پرچی لیاؤ، پرچی سرکار۔ ہاں، پرچی دے بغیر کچھ نہیں ہو سکدا۔ ہاں، پرچی آئے گی تے فیر تقریر ہوئے گی۔ پرچی دتی گئی، اس پرچی تے کی لکھیا سی؟ بوٹ چٹ پروگرام۔ ہاں جی، ایڈے وڈے بوٹ چٹ نیں ایہہ سارے دے سارے بے غیرت۔ ہاں، ایہناں ساریاں نوں پتہ فارم 47 تے تسی بنے ہو بے غیرتو، عوام تہاڈے تے تھو تھو اور آہ تھو کرن ڈئی ہے۔ ہاں، پر بے غیرت ہے نا، ہاں، اصلی نسلی بے غیرت کنجر خاندان دلے ہارا والا ہیرا منڈی جیہڑا اوتھے تے پتہ نہیں کیہڑی مارکیٹ سی، اوتھے پھل شل ویچدا ہوندا سی، ہاں، گجرے گجرے۔ تے اوہدی اولاد بے غیرت، ہاں جی، اصلی اور نسلی جیہڑا نا حرام کھان والے لوک، کرپشن کرن والے، لٹ مار کرن والے لوک۔ ہاں جی، اوہ آ گیا، آ کے جناب بڑا جی بلا مقابلہ ہو گیا جناب کہ میں صدر بن گیا۔ تے ہن دیکھو جی، میں صدر بن گیا تے ہن اسی کتھے پاکستان نوں لے کے جاؤں، کتھے کھوہ سٹن گے بغیرت۔ اگے کھائیاں دے وچ سٹ دتا ایہناں نے، بغیرتاں نے لے جا کے، ایسی تیسی پٹ کے رکھ دتی ایہناں نے۔ تے خیر جی، اوہ اپنی جو وی پرچی لے کے اوہنے، پرچی والی سرکار نے اپنی بکواس کیتی۔ ہاں، تے اوہنے کہیا جی، ایہہ جیہڑا ثاقب نثار سی، ایہنے مینوں تاحیات دتا ہے۔ ہائے ہائے۔ ہاں، میں کہنا واں کہ دعاواں ثاقب نثار تینوں، اور تیرے ستے خیراں تیرے تے۔ ہاں، کیا بہترین کم توں کیتا سی۔ ہاں، کہ تاحیات نااہل۔ ہائے ہائے ہائے، 5-10 وی نہیں سال، تاحیات جد تک زندہ نااہل۔ ہاں، اوہ تے بیڑا غرق ہووے ایہہ ڈیلاں کرن والیاں دا، جنہاں نے ڈیلاں ڈولاں کر کے ایہہ قاضی نے آ کے بیڑے جیہڑے نیں خراب کیتے نیں قوم دے۔ ہاں، ایہناں دے تے بیڑے تر گئے نیں۔ ہاں، ورنہ تاحیات نااہل سرکار سی ایہہ۔ اور تاحیات نااہلی ایہدی جیہڑی نا ختم کروائی تے اج صدر بن کے خوش ہو رہیا کہ دیکھو جی، میری تاحیات ختم ہو گئی، میں دوبارہ فیر صدر بن گیا۔ لیکن صدر بن کے تے گوایا کی؟ جیہڑی ایہدی سپورٹ سی، ہاں، اوہ ساری ختم ہو گئی۔ لوکاں نوں پتہ لگ گیا بڑا وڈا بوٹ چٹ اے، کیویں ڈیل کر کے باہر دوڑیا بھگوڑا، کیویں پلیٹ لیس ایہدے گرائے گئے تے کیویں ایہنوں چک کے باہر لے جایا گیا۔ ایڈا وڈا بھگوڑا اور آ کے کھڑا ہو کے ہن بڑیاں بڑیاں مار رہیا جی، میں صدر بن گیا جی دوبارہ پارٹی۔ تے کھیہ سواہ تے مٹی، کجھ وی نہیں رہ گیا، ہن ٹھٹھا کھوہ رہ گیا، اوہدے چھال مار دے بغیر تے ڈب کے مر جا۔ فارم 47 تے جتیا، فارم 45 توں ہاریا، دوویں سیٹاں اپنیاں ہاریا بغیرتا۔ ہاں، ایہہ بنیا جا کے صدر بن گیا۔ ہاں جی، تے بہرحال جی بکواس کیتی، اس بکواس چ اک چیز مسنگ سی، اوہ سی اوہ جنرل باجوہ۔ میں جدوں بوٹ ہی چٹنے نیں، ہاں، تے فیر جنرل باجوہ کتھے وچ یاد آنا۔ ہاں، فیر ثاقب نثار ادھر ادھر جیہڑا نا، اوہ پھوکے فیر کڈھن ڈیا۔ ہاں، اوہ کڈھ کڈھ کے جیہڑا پھوکی گندی ترین تقریر کر کے نکل گیا۔ بخاری نے وی تقریر کیتی، اوہنے وی، بیڑے غرق ہون اوہدے، اوہ بغیرت دے۔ اوہ آ کے بولے عمران خان دے خلاف کہ جی ایہہ مجیب الرحمان نے جیہڑا تسی کہہ دے او کہ جی بڑا محب وطن سی، فلانا ڈھمکانا۔ اچھا، جو وی کجھ اوہنے کہیا نا بغیرت نے، بخاری نے، ہاں، اوہ سارا کجھ جیہڑا نا میاں صاحب نے کہیا سی جدوں لندن ہوندے سی۔ ہاں، اوہ بخاری کہن ڈیا سی کہ تسی ایہہ انج کہیا، فوج دے خلاف انج کہیا، انج کہیا۔ تے اوہ سارا کجھ میاں اوتھے کہی بیٹھا سی، اوتھے اوہدی دھی وی بیٹھی سی، جس نے نعرے لوائے، "یہ جو غنڈہ گردی ہے، اس کے پیچھے وردی ہے۔" ہاں، ایہہ سارے بغیرت نیں، حرامزادے، کیہڑے منہ نال بیٹھے نیں ایتھے یار، ایہناں کوں پچھنا چاہیدا اے۔ او دلیو، تسی بھل گئے او؟ ایہہ سوشل میڈیا دا دور اے، ویڈیو چلن ڈئیاں نیں ایہناں دیاں، جو جنہاں نے گند مارے۔ پر بھکاری تے بھکاری اے نا، اوہنے آندے اوہنے اوہ چٹے نیں بوٹ۔ اوئے ہوئے، چٹ چٹ بوٹ نیں، بوٹ وی جیہڑے پریشان ہوئے پھردے نیں۔ اوہ بوٹ وی کہہ رہے نیں بئی یار سانوں کیہدے حوالے کر دتا۔ اوئے ایہنے تے سانوں گھسا ای چھڈیا چٹ چٹ کے۔ پورا خاندان ای جیہڑا نا چاٹا پروگرام خاندان۔ ہاں، پچھے اوہ لاڈو بیٹھی، اوہ وی چٹ پروگرام، چاچے بھتیجے چ ریس لگی اے۔ ہاں، کہ کیہڑا زیادہ چٹدا اے تے کیہڑا زیادہ عہدے لیندا اے، کڈی وڈی جیہڑا نا اتے رہندا۔ تے لگے نیں اج چٹ چٹ کے جناب بیٹھے نیں ایتھے، بکواس مارن ڈئے نیں ایتھے۔ تے باقی بابا جی فرماندے، میں وی گیا سی یار اوتھے۔ تے میں کہیا، بابا جی، تسی اوتھے کی لین گئے سی؟ بابا جی فرماندے، تینوں پتہ ای اے۔ میں کہیا، بابا جی، میں تے کسے تصویر چ وی ڈڈو نہیں نظر آیا۔ ہاں، بابا جی فرماندے، بیڑا غرق ہووے ایہناں دا۔ ہاں، بابا جی کہندے، اینا سفر طے کر کے گیا، سفارشاں پوا کے میں لئیاں، پاس پوس لے کے اندر جا کے بیٹھا۔ سارا فنکشن میں لبھدا رہیا واں کہ مینوں ڈڈو لبھ جائے، ڈڈو نہیں لبھیا۔ میں کہیا، بابا جی، کسے کول پچھ لینا سی۔ بابا جی کہندے، پچھیا لوکاں نوں بئی کتھے آ؟ اوہ کی کہندا، ایتھے دیکھیا سی، اوتھے دیکھیا سی۔ ہاں، فیر آخر چ بابا جی کہندے، اک بندہ کہن لگا، ہاں، میں دیکھیا تے سی۔ میں کہیا، بابا جی کہندے، میں کہیا، کتھے دیکھیا سی؟ اوہ کہندا، میں آخری واری دیکھیا سی، اوہ ڈپٹی دے ڈالے چ بہہ کے کتے جا رہیا سی۔ بابا جی کہندے، کتھے؟ اوہ کہن لگے، اوہ چاغی والے پاسے۔ بابا جی کہندے، اوہ کیوں؟ تے اوہ کہن لگا کہ بابا جی، اوہناں نے رل کے اوتھے دھماکے کرنے نیں۔ لگی سمجھ؟